السلام علیکم۔ سیانے کہندے بئی ہانڈی ابالا مارو تے آپ دے کنڈے ساڑو۔ جیہڑی سرکار کسان دا ماڑا سوچوگی نا، اوہ آپ دا ماڑا سوچوگی۔ لے کساناں نے اوہ کنک سنبھال کے رکھی آ، ایڈی اوکھی سانبھی ہوئی آ بئی آپ بہن اٹھن توں تنگ آ، مینہ کنی توں، بئی صرف کی بئی ریٹ چڑھ جے۔ لے جے اوکھا سوکھا اوہ 2000 توں 3000 تے آیا سی، ہے 3000 چ وی کسان نوں گھاٹا، پر اوہنے سوچیا بئی چلو یار تھوڑا گھاٹا، لے اینے چ راضی ہو گئے۔ لے کسان ہجے سدھا پدھرا ہویا ای آ بئی میں ویچ لینا، لے نال ای سرکار نے پابندی لا تی، ضلع بندی کر تی۔ مینوں سمجھ نہیں آندی بئی جے تسیں نہیں خریدنی، سانوں تاں کسے پاسے ویچن دیو، سانوں تاں مرن دیو کسے پاسے۔ ہتھ پیر بنھ کے سٹ تا نہر دے وچ بئی تر کے دکھا، اوہ خصماں دا سر تر کے دکھائیے۔ فیر اوہ ملاں دے اتے، آٹے دے اتے ٹیکس لا تا، اوہ وی، ایہہ وی نہ خریدن۔ تسیں سانوں زمیندارا تک کرن جوگا چھڈیا نہیں، نہ کرن دے رہے آ۔ فیر دسو تسیں کیہڑا کم کرانا، اسیں اوہ کر لئیے۔ اسیں زمیندارا کردے نہیں، اسیں اوہ کم کر لینے جیہڑا تسیں ساڈے توں کرانا۔ لے اوہ روٹی سستی کیتی، سرکار نے شاباش لے لئی۔ اوہ شاباش کیہڑے حساب نال لئی بئی؟ آکھے ساتا پیو دا تے کٹا چوری دا۔ اوہ کٹے والے نوں شاباش آ۔ مٹی دے بھا تاں ساڈی کنک گئی اے۔ ہاں، کنک کسان توں پورے ریٹ نال خریددے، فیر مزدوراں نوں سستی روٹی دیندے، فیر اسیں کہندے بئی ہاں بئی بلے بلے، بئی ہن شاباش۔ جیہڑی سرکار وی آندی آ نا، اوہ زمیندار نوں سٹدی پڑاں والی چکی چ بئی ایہدے نہ کجھ پلے رہ جاوے۔ فیر مینوں ایہہ سمجھ نہیں آندی بئی سرکار چ کوئی اک بندہ کوئی ایسا ہووے جیہڑا کسانی نال جڑیا ہووے، ساڈے دکھ سمجھدا ہووے، کوئی ساڈا کلاس فیلو ہووے، پر نہ، سارے اکو جیہے اکٹھے ہوئے مشیر وزیر سارے۔ ایتھے اوہ حساب آ، کوئی شیر تے مرغا بیلی بن گئے۔ شیر نے کہیا مرغے نوں بئی کوئی اوکھا ٹائم ہویا نا تے اچی تھاں کھلو کے بانگ دئیں تے میریاں آنیاں دیکھیں۔ مرغا کہندا ٹھیک۔ تے رب دی کرنی ہوئی، اک دن اوہ گدڑ مرغے مگر پے گیا۔ مرغا رکھ تے چڑھ کے تے بانگ دتی۔ شیر نے وی سن لئی، شیر تر پیا۔ ہن اوہ تھلے گدڑ کھلوتا مرغے نوں کہندا، ہیٹھاں آ جا بئی نماز پڑھیے، بانگ تاں توں دے لئی۔ اینے چ شیر آ گیا۔ مرغا کہندا، لے بئی امام آ گیا تے آپاں جماعت کرا لینے آں۔ تے گدڑ شیر نوں دیکھ کے تے نس پیا، نالے کہندا کہ ایہہ امام تاں ساڈے فرقے دا ای ہے نہیں۔